أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر العلا شمس الضحیٰ والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. اللہ تعالی دا بہت ہی بڑا احسان ہے کہ جس مالک نے منو اور توانو جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے اور منو اور توانو مسلمانہ دے کر دی اندر پیدا کر کے اپنے پیغمبر دی امت دی اندر شامل ہون دا شرف عطا فرمایا ہے. جس آیت کریمہ نو میں اس وقت تلاوت کیتا ہے اللہ رب العزت دی پاک کلام دا دوسرا سپارہ سورہ البقرہ اس سورت دی ایک آیت کریمہ تلاوت کیتی ہے. اللہ رب العزت نے اس آیت مبارکہ دے اندر شہیداں دا ذکر فرمایا ہے جڑے اللہ دے رستے اندر اپنی جان قربان کر دیندے نے. اللہ فرماندے نے کہ جڑا میری راہ دے اندر جہاد کردا اپنی جان دا نذرانہ پیش کرے اپنی جان دی قربانی پیش کرے انہوں تسی مردہ نہ کہو بلکہ او زندہ ہے. تسی انہاں دی زندگی دا شعور نہیں رکھ دے. اللہ تعالی نے اتنی عظمت شہید دی بیان فرمائی ہے. آج دے خطبہ جمعہ دے اندر میں آل نبی اولاد علی سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت دی متعلق تواڈے سامنے گفتگو کراں گا. اللہ دے حضور دعا ہے کہ اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے اور جو کمی رہ جائے کوتاہی رہ جائے اللہ اپنی رحمت دن المعاف فرمائے. سیدنا حضرت حسین اور سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہم اجمعین اللہ دے پاک نبی نے فرمایا کہ کائنات دیو لوگوں اے جڑے میرے دو نواسے نے اے میرے دو پھول نے تے جڑا ان دوواں نال پیار کرے او گویا میں محمد نال پیار کر رہا. جنہاں نے میرے ان دوواں نواسیاں نال نفرت کیتی او انج ہی جویں میں محمد تو نفرت کر رہا. ایک دن میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم
مدنی کریم آقا مسجد کے اندر تشریف فرما نے، آقا حسن دے نال بھی پیار تے لاڈ کر رہے ہیں، حسین نال بھی لاڑ دے پیار کر رہے ہیں۔ باہر ایک بندہ آیا، آ کے آندا محبوبہ میرے 10 بچے نے، میں کدی بھی انہوں نے پیار نہیں کیتا، تسی اپنے نواسے نال بہت پیار کر رہے ہو۔ آقا فرماندے نے پھر سن لے، من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا، فرمایا جڑا بندہ چھوٹیاں تے شفقت نہیں کردا تے وڈیاں دا ادب نہیں کردا، فرمایا فلیس منا، وہ بندہ میری امت وچوں ہی نہیں۔ تیرے دل سخت ہو چکی ہے، تو اپنے بچیاں نال پیار نہیں نہ کردا، گویا کہ تو میری امت دے وچوں ہی نہیں۔ تے جڑا بچیاں نال پیار کردا ہے، شفقت کردا ہے، اپنیاں نال، اپنے پتراں دھیاں نال، اپنے نواسیاں نال، اپنے دوتریاں دے نال، اپنے پوتریاں نال، میرے پیغمبر فرماندے نے اللہ جیڑا اپنے نواسیاں نال پیار کرے، مولا قیامت دے دن انہوں تو میرے حسین دا جنت دی اندر گوانڈی بنا دینی۔ میرے پیغمبر نے اتھوں تک پشین گوئی اور آپ نے بشارت سنائیے۔ اللہ دے پاک نبی نے فرمایا کائنات دیو لوگو، حضرت حسن تے حسین میرے دوویں نواسے جنتی نوجوانوں دے سردار نے، میری بیٹی فاطمہ جنتی عورتوں دی سردار ہے، اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنت دی اندر جڑے بڑی عمر دے لوگ نے، ابو بکر صدیق انہاں دے سردار نے رضی اللہ تعالی عنہ۔ اس واسطے جیڑا حسین نال پیار نہیں کردا، گویا کہ میں محمد دے نال پیار نہیں کر رہا، اور میرے پیغمبر دی امت دے وچوں نہیں جے۔ جیڑا حسن تے حسین نال پیار نہیں جے کردا، جیڑا اہل بیت نال شفقت کرے، پیار کرے، محبت کرے، وہی میرے پیغمبر دی امت دے وچوں ہے۔ دعا کرو اللہ منو تانوں اہل بیت نال بھی پیار کرن دی توفیق نصیب فرمائے، سارے صحابہ نال اللہ پیار کرن دی توفیق عطا فرمائے۔ آؤ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم اللہ فرماندے نے سونے انہوں اعلان کر دیو اور دنیا جہان دیو لوگو، اللہ کہندے نے میں اہل بیت دے نال اتنا پیار کیتا ہے، انہاں تو میں گناہ بھی دور کر دیتے نے تے گناہاں دی پلیتی بھی دور کر دیتی ہے۔ اہل بیت بالکل گناہاں تو پاک نے، انہاں در کوئی گناہ کوئی نہیں جے۔ اس واسطے اللہ فرماندے نے انہاں دے گناہ انج پاک ہو گئے نے جویں بچہ اپنے پیٹ دے اپنی ماں دے پیٹ وچوں باہر نکلدا ہے، ایویں اے تے گناہ کوئی نہیں ہوندے۔ فرمایا ایویں اہل بیت بھی گناہاں تو پاک نے۔ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آقا جمعہ پڑھا رہے ہیں، آقا جمعہ پڑھاندیاں تے میرے پیغمبر دے دوویں نواسے لمبے لمبے نہ چولے سرخ رنگ دے پہنے نے، لمبیاں قمیضاں پہنیاں نے، انج ٹردے آ رہے ہیں تے ٹردے مسجد دے اندر داخل ہو جاندے نے۔ حضرت حسن تے حسین اس طرح جدوں انہاں دے پیراں دے وچ قمیض اڑدی تے ڈگ پیندے نے، آقا کولوں برداشت نہ ہویا، میرے آقا منبر تو تھلے اترے تے آقا دوڑ کے جاندے نے، اپنے دو نواسیاں نو اٹھایا لیا کے تے منبر تے بٹھا دیندے نے تے آقا فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تلکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون وانفقوا مما رزقناکم من قبل ان یأتی احدکم الموت فیقول رب
ربی لولا اخرتنی الی اجل قریب فاصدق واکن من الصالحین۔ آقا فرماندے نے اسے واسطے رب نے آکھیا ہے تہاڈیاں اولاداں تے تہاڈا مال جڑا تہاڈے واسطے آزمائش ہے، تے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم حضرت حسن وال اشارہ فرماندے نے، آقا فرماندے نے میرے صحابیوں اور میری امت دے لوگوں، اے جڑا میرا نواسا حسن ہے اللہ نے اے دے ہاتھ تے صلح رکھ دیتی ہے، میرے تو بعد ایک دور آئے گا دو مسلمان دیاں جماعتاں آپس وچ لڑن گیاں، آپس اندر انہاں دا اختلاف ہو جائے گا، تے اللہ دے پاک نبی فرماتے ہیں انہاں دوواں مسلماناں دی جماعت دی صلح میرا نواسا حسن کروائے گا رضی اللہ تعالی عنہم اجمعین۔ تے مدنی کریم کا فرماتے ہیں ایک دن اللہ دے پاک نبی نے ایک موڈے تے حضرت حسین نو سوار کیتا ہے، ایک موڈے تے حضرت حسن نو سوار کیتا ہے، کولی حضرت ابوبکر صدیق نے رضی اللہ تعالی عنہ فرماندے نے حضرت ابوبکر صدیق آندے نے واہ صدقے جاواں سوار کرن والے بھی سونے تے جدے تے سواری کر رہے نے او سوار بھی کڈا سونا ہے، سواری بھی سونی ہے تے سوار بھی سونے نے، انج سمجھو میرے پیغمبر فرماندے نے ابوبکر تو کہہ رہے ہیں سواری بھی بڑی سونی ہے تے سوار ہونے والے بھی بڑے سونے نے، ابوبکر دل چھوٹا نہ کری، جدوں میں ہجرت دی راتی گارے سور والے جا رہا سا ادو سوار بھی آلہ سی تے میری سواری ابوبکر بھی آلہ سی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماندے ہیں ہجرت دی راتی سوار میں سا تیرے موڈیاں تے اے بھی آلہ سی تے تیرے موڈیاں تے میں سوار مینوں سواری بھی آلہ رب نے دتی سی۔ میرے پیغمبر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شان تے منقب بیان کر رہے ہیں تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جان تو بعد حضرت ابوبکر صدیق دی خلافت چلی گئی، پھر سیدنا فاروق اعظم دی گئی، سیدنا عثمان دی گئی، اس تو بعد حضرت علی المرتضی خلیفہ بن گیا میں، دو جماعتاں بن جاندیاں نے، ایک جماعت جیڑی ہے حضرت علی المرتضی دے نال ہے، دوسری جماعت جیڑی ہے امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا انہاں دے نال دوسری جماعت ہے، اس جماعت دی سربراہ ماں جی نے تے سیدنا امیر معاویہ نے رضی اللہ تعالیٰ عنہ خلافت جھگڑا ہو گیا ہے، جھگڑا کروان والے وچ ہی نے جنہوں نے حضرت عثمان نو شہید کروایا تے کیتا سی، ایویں انہاں نے لڑائیاں پائیاں نے، دو جنگاں ہوندیاں جے، ایک جنگ جمل ہوندی ہے ایک جنگ صفین ہوندی ہے، جنگ جمل دے اندر 10,000 مسلمان شہید ہو جاندے نے تے جنگ صفین دے اندر 80 یا 70,000 بندہ مسلمان شہید ہو جاندا ہے، یہ ایسیاں لڑائیاں تے جنگاں ہو جاندیاں نے، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو جاندے نے، کسی نے زہر پیا دتی تے میرے علی شہید ہو گئے نے رضی اللہ تعالیٰ عنہ، خلافت دا مسئلہ آ گیا، جھگڑا شروع ہو گیا ہے، پھر جماعتاں بن گئیاں نے، آندے نے انہاں وچ خارجی سبائی جڑے نے آندے نے نہیں جی نبی دی آل دا حق کہ انہاں نوں خلافت ملے، امیر معاویہ دے خلاف انہوں نے پھر دوبارہ مسلمانوں نوں بھڑکانا شروع کر دیتا ہے، جنگ لاؤن دی کوشش کرتے ہیں تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ خط لکھ دے نے آندے نے حسن پیاریا تو علی دا پتر ہے تے نبی دا نواسا ہے، تیری عزت احترام اسی کرنے ہاں، تیرا احترام ساڈیاں اکھاں دے اُتے وے، حسن پیاریا آنا تے میں تیرے ہتھے بیعت کر دینا وا۔ حضرت حسن فرما
فرماتے ہیں نہیں نہیں مامو جان تہاڈا ہی حق ہے تسی ساڈے تے وڈے ہو تہاڈا احترام ساڈے واسطے لازمی ہے تسی وڈے ہون دے نہ کنا تسی خلیفہ مسلماناں دے میں تہاڈے حق تے بیعت کرنا وا حضرت حسن وڈے نے حسین چھوٹے نے حضرت حسن جانتے نے مسجد کے اندر بڑی جماعت بہ گئی ہے ایک حامی حضرت معاویہ دے دوسرے حامی جڑے نے وہ حضرت حسین دے نال نے اللہ اللہ لڑاؤن والے بھی وچ ہی بیٹھے نے کتے انہاں دی صلح نہ ہو جائے حضرت حسن اٹھ دے نے آندے نے لوگوں میں امیر معاویہ بھی خلافت خوش ہاں ہاتھ تے بیعت رکھ دے نے اپنا خلیفہ تسلیم کر لیندے نے حضرت حسین بھی اٹھے انہاں بھی ہاتھ تے بیعت کیتی تے خلافت انہاں نے انہاں قبول کر لی تسلیم کر لی ہے اللہ اللہ تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ 20 سال تک خلافت کر دے میں لوگوں کوئی جھگڑا نہیں کوئی اختلاف نہیں حضرت حسن دنیا تو فوت ہو جاندے میں حضرت امیر معاویہ بھی فوت ہو جاندے میں جدو اے دوویں جناب دنیا تو ٹر گیا نا تے حضرت امیر معاویہ تو بعد انہاں دا پتر یزید دمشق اندر اپنے ابے دی سیٹ نو سنبھال لیندا ادھر مدینے اندر اعلان کر دیتا جاندا خط لکھیا مدینے دے گورنر نو یزید نے ولید رضی اللہ تعالی عنہ سیدنا ولید رضی اللہ تعالی خط لکھدا آندا ولید تو مدینے دا گورنر ہے تے حضرت حسین نو آکھ میرے ہاتھ تے بیعت کرے تے مینوں اپنا خلیفہ تسلیم کر لوے تے نال تین صحابہ ہون انہاں دا نام ذکر کردا ہے حضرت حسین تک یزید دا پیغام پہنچایا جاندا ہے تے حضرت حسین فرماتے ہیں اے ولید دے تک میرا پیغام پہنچا دیو میں جناب تیرے ہاتھ تے بیعت ضرور کراں گا پر مینوں تھوڑا جنا وقت دے دیو میں سوچ لواں پھر میں آمنے سامنے بیٹھ کے آپ گل کراں گا ادھر جناب انہاں نے جدو پیغام یزید وال بھیجیا تے ادھر جناب کوفیاں نے انہاں عراقیاں نے کم چک دیتا آندے نے جے تے حضرت حسین دی تے یزید دے سامنے بیٹھ کے صلح ہو گئی انہاں نے ایک دوسرے نال صلح کر لئی تے ساڈیاں توڑا لے جانیاں نے اور جویں ابن سودا عبداللہ بن سبا یہودی نے حضرت عثمان نو شہید کروایا ایویں انہاں کام کرنا شروع کر دیتا ہے اے آندے نے انہاں دی آپس اندر اساں صلح نہیں ہون دینی اور نعرہ کی لاندے نے آندے حسین خلافت دا تیرا حق ہے اسی تیرے نال آ تیرے ہاتھ دے اسی بیعت کرنے تینوں خلافت لے کے دینے حضرت حسین وال خط آندے نے 10,000 خط آیا 20,000 خط آیا کر دیا روایت مطابق 18,000 خط میرے حسین تک پہنچدا ہے تے حضرت حسین کہہ دے رضی اللہ تعالی عنہ فرماندے نے ٹھیک ہے خط آ رہے نے کوفیاں دے ولوں آئے نے عراق دے رہن والے تے کوفے دے رہن والے انہاں نے جدو خط بھیجیا حضرت حسین تک خط پہنچدا ہے اپنے چچا زاد پائی مسلم بن عقیل کیا جو رضی اللہ تعالی عنہ نو تیار کر دینے آندے نے مسلم بن عقیل انج کرو نا تسی کوفے وال ٹر جاؤ ویکھنا لوکی کیویں خط بھیج رہے ہیں سانو خلیفہ مانتے ہیں میں اوتھے جانا وا گل بات سننا وا بیٹھ کے پھر سارا معاملہ طے کران گے انہاں نے جناب مسلم بن عقیل نو بھیجیا حضرت مسلم بن عقیل دے چھوٹے چھوٹے بچے نے اے وی ضد کر دے نے آندے نے ابا جی اسی بھی تواڈے نال سفر دے جانا ہے جویں بچے اپنے باپ نال ضد کردے نے اے بچیاں بھی ضد کیتی تے مسلم بن عقیل نے ٹر پے اللہ تے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ اپنے دوواں بچیاں نو نال لے لیندے نے تے ٹردیاں کوفے اندر پہنچ جاندے نے کوفے دی جامع مسجد بڑی وڈی ہے مسجد پڑ گئی لوکاں بڑا استقبال کیتا ہے مسجد دے اندر حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ اے مسجد دے اندر داخل ہو جاندے نے مسجد دے اندر داخل ہوئے اذان دتی جاندی ہے زور
دی نماز دا ٹائم ہے، مسجد باہروں بھی بھری ہے، اتلی چھت بھی بھری ہے، بازار بھی بھرے میں، کردیاں 50,000 بندہ، 40,000 تے 50,000 بندہ مسجد دے اندر بیٹھا ہے تے حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کردے جا رہے ہیں، کوفی کردے جا رہے ہیں، کردیاں حضرت مسلم بن عقیل نے خط لکھ دیتا، آخیا میرا ویر حسین انج کرو تسی بھی کوفے وال آ جاؤ، کوفے جاؤ، لوکی بڑے تواڈے جناب جیالے نے تانوں پسند کردے ہیں، لوکی پہنچنا پگ تیار ہو گئی نے، کٹن دا موقع آ گیا ہے، انج کرو تسی بھی کوفے وچ آ جاؤ۔ ادھروں انہاں پیغام کر دیتا ہے تے ادھر کسے بندے نے یزید میں اطلاع کر دیتی ہے، آخیا او یزید او کوفے وچ ایک بندہ آیا تیرے خلاف آ کے بیعت لیندا پیا، آندا مینوں اپنا امیر بناؤ، خلیفہ بنا لو، یزید نو کرسی تو تھلے لا دیو۔ ویکھو نا جتھے جے مسلماناں چ اختلاف ہوئے سی آئی ڈی کرن والے بھی تے بیٹھے ہوندے نے، آ کے مسلماناں نو آپس دے اندر لڑاندے نے، سی آئی ڈی والے ٹر گئے، یزید تک گل پہنچی تے یزید نے خط لکھی ہے، گورنر جڑا کوفے دا نعمان بن بشیر ہے، آندا ہے جڑا بندہ میرے خلاف آ کے بیعت لے رہے نو گرفتار کر لو۔ تے حضرت نعمان بن بشیر نرم دل دا بندہ ہے، انہیں کوئی گل نہیں کیتی بلکہ پیار نال جا کے سمجھاندا، خط اے میرے کول آیا یزید دی طرفوں تے تسی انہاں دے خلاف بیعت لے رہے ہو، سانو پتہ چلے آئے، گرفتار کر دئی کوئی نہیں۔ تے ادھروں یزید نے حضرت نعمان بن بشیر نو معطل کر دیتا، کرسی تو تھلے لا دیتا، ہن گورنر کوفے دا ابن زیاد نو بنایا، ابن زیاد کوفی ایرانی عراقی شیعہ ہوئے، جب بنیا گورنر اس بندے نے سارا کردار ادا کیتا جدا نام اج تک کوئی نہیں چلیندا، آ تانوں میں اگے جا کے دساں گا اصل گناہ کیڑے بندے دا ہے۔ ابن زیاد اٹھیا اپنی فوج دا کمانڈر ہور نامی اس بندے نے بھیجی ہے، یہ اپنی فوج دے 10,000 بندے لے کے مسلم بن عقیل دی تلاش وچ نکل پیندا ہے، رات دا ویلا نمرا مشر والیو اتروک جب ابن زیاد نے کوفیاں نو آکھیا کوفیو اور تسی جی اگر نو اس مسلم بن عقیل دے ہاتھ بیعت کیتی تے سمجھیا جے میں تانوں کسے نو نہیں چھڈاں گا، تانوں ساریاں نو مار دیاں گا۔ ہن کوفی بے وفائیاں کرن لگے نے، ادھر خط پہنچ گیا حسین رضی اللہ تعالیٰ عنہ تک، ادھر انہاں بے وفائی کی کیتی ہے۔ حضرت مسلم بن عقیل نے جب ویکھیا ابن زیاد دی طرفوں دھمکیاں مل گئیاں نے تے کوفی جڑے نے عصر دی نماز پڑھن ہوندے نے 50 وچوں 40 بندے رہ گئے تے پھر جناب جدوں مغرب دا ٹائم ہویا تے ویلے ودیاں 18 بندے رہ جاندے نے، سارے نس جاندے نے۔ تے جدوں عشاء دی نماز مسلم بن عقیل نے پڑھائی پیچھے سلام پھیریا تے بندہ کوفی ایک بھی نظر نہ آیا، سارے چھڈ کے ٹر جاندے نے۔ اللہ اللہ مسلم بن عقیل آندے نے کوفیو تسی تے آکھیا سی اسی تہاڈا ساتھ دیاں گے، ان دھمکیاں سن کے تے تسی غداریاں کر لیاں نے، سانو چھڈ کے ٹر گیا جے۔ مسلم بن عقیل نے عمر بن سعد کہہ دیو رضی اللہ تعالی انہوں اپنے کول بلایا، آکھیا عمر بن سعد میریاں 3 گلاں یاد کر لے، 3 وصیتاں یاد کر لے، رات دا ویلا سردیاں دا موسم ہے، ایتھے مینوں بندہ بھی کوئی نہیں ہو جاندا، تو تے مینوں جان لے تے تو میرے نال وفاواں کر کے تو وکھا گئی۔ پہلی وصیت دے وے میں کوفے والے کولوں 700 درہم میں ادھارا منگی ہے واپس کر دئی، تے دوسری میری وصیت دے وے میرے بچیاں نو مکے پہنچا دیا جے، مدینے پہنچا دیا جے۔ تیسری وصیت اے وے میرے پرا حسین تک پیغام پہنچا دیا، کوفے نہ آیا جے۔ کوفے والے سارے ہی اکھاں پھیر گئے جے، کوفے والے سارے ہی چھڈ گئے جے، کوفے والے سارے ہی غدار ہو گئے جے، خط بھیج گئے تے سارے ہی چھڈ گئے جے، انہوں کوفے وال نہ آیا جے۔ ادھر رات دا ویلا مسلم بن عقیل گلی چوں گزر دے میں پہ تے ایک بی بی ویندی ہے، 2 بچے میں تے روندے نے، ایک مسلم بن عقیل نے آندی
ہے وے ویرا وے میرے پترا کدھر آیا ہے کہ ادھی رات دے ٹائم گلیاں وچ تو ٹرنا ہے پیا مسلم بن عقیل آندے نے اما میں تینوں کی دسا آپ ہی بلا کے تے ساڈے نال بے وفائیاں کر لیاں نے آندی ہے وے پترا ج رات میرے گھر دے اندر رہ لے مسلم بن عقیل ٹر پیندے نے مائی دے گھر دے اندر چلے جاندے نے مائی آندی ہے تیری اصل شناخت کی ہے تیری پہچان کی ہے مسلم بن عقیل آندے نہیں اما اسی آلے نبی تے اولاد علی ہاں میں نبی دی آل وچوں مسلم بن عقیل ایتھے آیا انہاں مینوں بلایا تے ساڈے نال غداری کر دتی ہے ایڈا ایک بیٹا انج وی داندا نہیں اما کون ہے آکھیا پتر اللہ دی رحمت ہوئی ہے نبی دی آل وچوں فرشتہ ساڈے گھر جا گیا اللہ دا نیک بندہ آ گیا ہے اے بندہ جیڑا بیٹا دا مائی دا دوڑدا تے دوویں ہاتھ چومدا تے چوم کے نہ بڑا ادب تے احترام کردا تے دروازے چوں باہر نکل جاندا تے بے وفائی اے کردا ابن زیاد دے فوجیاں تک گل پہنچاندا آندا ساڈے گھر دے اندر او بندہ آیا جے جنوں تساں تلاش کر رہے ہو تے سپاہی دوڑ کے آندے نے آ کے حضرت مسلم بن عقیل نوں گرفتار کر لیندے نے او ابن زیاد او گورنر کوفے دا میں دوسری منزل تے جا کے حضرت مسلم بن عقیل نوں تلوار ماری تے تلوار مار کے تے شہید کر دیندا حضرت مسلم بن عقیل زمین تے ڈگ پیندے نے چند سال باقی نے تے دنیا تو رخصت ہو جاندے نے ادھر چھوٹے چھوٹے بچے نے عمر بن سعد رضی اللہ تعالی عنہ دی وصیت دے مطابق مدینے طرف روانہ ہو گئے نے تے ادھر قاضی شریع رحمت اللہ علیہ اس کوفے دا ہی رہن والا ہے قاضی شریع دے انہاں دوواں بچیاں نوں پڑھیا قاضی شریع کہندا پترو تسی کون جے کہندے نے اسی بچے ہاں حضرت مسلم بن عقیل دے ہاں ساڈا باپ شہید ہو گیا انہاں ساڈے باپ نوں چھڈیا کوئی نہیں تے روندے نے کرلاندے نے تے ادھروں قاضی شریع کہن لگا پترو آؤ تانوں کسے قافلے نال میں بھیج دینا جڑا مدینے جاندا ہے تے جڑا مکے دی طرف جائے گا میں تانوں روانہ کر دیاں گا تسی آپ ہی ٹر جایا جے ادھروں قاضی شریع نوں دھمکی ملی آکھیا مسلم بن عقیل آکھیا اوئے تو اگر قاضی شریع جی اگر اندے بچیاں نوں تو نہ چھڈیا تے اسی تینوں وی قتل کر دیاں گے قاضی شریع ریتا ٹیلا تے اے وی چھڈ کے ٹر جاندا ادھر سپاہی دوڑے آئی ابن زیاد تے آ کے نہ دوواں بچیاں نوں پھڑ لیندے نے آندے نے او بچیو کون جے تے بچے کی آندے نے او اسی بچے ہاں یتیم مسلم دے اسی بچے ہاں یتیم مسلم دے سانو نہیں کوئی مکے پہنچان والا اسی بچے ہاں یتیم مسلم دے سانو نہیں کوئی مکے پہنچان والا کول ابو بھی نہیں کول امی بھی نہیں تے نہیں کوئی ویر موٹیاں تے جان والا اللہ اللہ حضرت مسلم بن عقیل دے بچیاں نوں گرفتار کر دے میں انج لے جاندے نے تے پہاڑ دے ٹیلے اُتے بیٹھ کے انہاں نوں گرفتار کیتا تے ابن زیاد دے سامنے پیش کر دیندے نے ابن زیاد جلاد بے ایمان کوفی شیعہ نسل نے انہاں دوواں بچیاں نوں شہید کر دیتا تے بچے بھی شہید ہو گئے مسلم بن عقیل بھی شہید ہو گیا میں ادھروں کابل حضرت حسین کیا دے رضی اللہ تعالی سیدہ صغرا بیمار حضرت حسین دی بیٹی رضی اللہ تعالی سکینہ نام لیا زینب نو لیا علی اصغر علی اکبر ابو بکر عثمان سارے بچے نال لے بھتیجے بھی نال لے چچا داد بھائی بھی نال لے بیٹیاں بیویاں ساریاں 80 دے قریب حضرت حسین رضی اللہ تعالی دا قافلہ ٹر پیا تے جان لگیا بی بی صغرا نو پائی علی اکبر ملدا تے مل کے تے اپنی بہن نو سینے نال لاوندا آندا نہیں پینے اسی چلے کوفے
रब ने मौका लिया ते मैं तेनू जरूर तिमादारियां तेरियां करांगा, आके जरूर मैं तेनू मिलांगा। ते इधरों मिलते ने आखिरी मुलाकात में ते मिल के ते काफला 80-82 बंदे टुरदे टुरदे ते जदों कूफे दे बिल्कुल करीब पहुंचते ने इधरों अमर बिन साद मिल पैंदे ने, आंदे ने हुसैन तेरे चचा दाद भाई नू ना शहीद कर दिता ही, ओदे दोवें बच्चे भी शहीद हो गए ने। हजरत हुसैन फरमाते ने आ 40,000 18,000 खत जेड़ा कूफियां घलिया मैं बोरी च बन के लै चलिया, उन्हां कदों साडे नाल बेवफाइयां कीतियां ने, मैं मनदा ही नहीं। आखिया नहीं हुसैन उन्हां वाकया तानी तेरे चचा जाद भाई मुस्लिम बिन अकील नू शहीद कर दिता है। हजरत हुसैन वापस जान लगे, मुस्लिम बिन अकील दे पुत्र कहन लगे ए साडे प्यारे हुसैन भाई साडे चाचू जान वापस नहीं जाना, असी अल्लाह दे राह विच कुर्बानियां ते दे देवांगे पर वापस मदीने नहीं जावांगे। वापस टुर गए ते क़यामत तक लोकी आखणगे बहादुर बाप दा पुत्र सी ते बुज़दिल बन के वापस टुर गया सी। मैं हुसैन कह रहा वा लोगों असी सारे अहले बैत वाले कह रहे हैं साडा नाना भी शेर है, साडा बाप भी शेर है, ते मेरा नाना भी बहादुर है ते मेरा बाप भी बहादुर है। असी बहादुरां दी लड़ी चों बुज़दिलां दी लड़ी चों नहीं। हुण हुसैन अगे ही जाएगा वापस नहीं आएगा। अल्लाह अल्लाह टुरदियां कूफे अंदर पहुंच जाते हैं ते हजरत हुसैन एक मैदान दे अंदर पहुंच जाते हैं। खैमा डाले आए हजरत हुसैन पूछते हैं ऐ मैदान केड़ा? फरमाया करबल दा मैदान है, करबो बला ए मैदान है जिस मैदान अंदर तुसा जनाब कदम रखे आए। निमरा मशर वाले सुनिया जे तुहानू सारी गल समझ आ जाएगी। इधर नहर फुरात ए मैदान इंज समझो ए मैदान जे दरवाजे तो परले पासे नहर बड़ी वड्डी ते इस तो परले पासे कूफियां दे घर सन 150 के करीब तारीख अंदर मौजूद है ते ये सारे उधर तमाशा खलो के वेंदे ने पै कि अहले बैत सारी करबल दे मैदान दे अंदर जमा हो गई है। ए जालिम बेईमान तमाशा नहर तो परले पासे वेंदे ने, ए जेड़े फौजी ने ते है ही थोड़े जिन्ने सुन इब्ने ज़ियाद आए ते होर भी आ गया है फौजा लैके घेरा पा लिया है। हजरत हुसैन रज़ी अल्लाह तआला पैगाम भेजदे ने, आंदे ने हुसैन तेरा दाखला बंद है हुण किसे पासे नहीं हो जा सकदा, तेरा पानी भी बंद कर दिता गया है। हजरत हुसैन आंदे ने कि तुसी मेरा गुनाह की है, मेरा जुर्म की है? ते हजरत हुसैन रज़ी अल्लाह तआला नु फरमांदे ने और जालिमो बेईमानो तुसी साडा पानी भी बंद कर दे जे। मेरे हुसैन ने बोरी खोली विचों खत कढ़िया। हजरत हुसैन फरमाते ने ओ फलाने ना दा बंदा तुहाडे विच आवे कि नहीं? सारे ने हथ खड़ा किया जी मैं वा। आखिया खत तू लिखी है ते अगों कूफी की आंदा साडे कोलों गलती हो गई हुसैन, असी एवें भुल के खत तेनों लिख बैठे हाँ, असी कदों तेनों खत लिखिया सी। मेरे हुसैन एक एक दा नाम पढ़दे ने सारे अखां पेर जांदे ने। निमरा मस्जिद वाले हो इधर तमाशा वेंदे ने, इधर फौजा खलोतियां ने, इब्ने ज़ियाद खलोता है। जब के यजीद ने आर्डर दिता आखिया हजरत तुसी हुसैन नूं गिरफ्तार करके मेरे को लैके आना, नुकसान न पहुंचाया जे। इब्ने ज़ियाद जल्लाद बेईमान है, इनू पता चल गया जे ते सुलह हो गई साडियां गर्दनां उड़ जाणगियां, असी सारे कतल हो जावांगे। अल्लाह अल्लाह फिर राज दे भेत गोल जाणगे। हजरत हुसैन रज़ी अल्लाह तआला नु मैदान दे अंदर ने पानी बंद कर दिता जांदा ते फरमांदे ने नहर फुरात तो रज रज पीवां कुते सूर हज़ार
نہر فرات رج رج پیواں کوتے سور ہزاراں آل نبی دی ترسے تڑپے ویکھ اللہ دے اکاراں ایک نانو ترے آئی مارے ایک ڈوبے وچ پانی او ذات دا کسے پیت نہیں پایا واوی ذات ربانی حضرت حسین آندے نے پیاس لگی عباس علمدار میرا پتر کھڑا ہو جا پانی لے گیا عباس ٹر پینے تے جدوں اپنی پھوپھی سکینہ نو تے زینب نو ملدے نے تے مل کے آندے نے نی میری پھوپھی سکینہ تسی میرا پیغام نوٹ کر لیا جے میں شہید ہو گیا تے میرا پیغام میری بہن تک پہنچایا جے اللہ اللہ تے غم نہیں کرنا باہر جاندے نے انہاں نے پانی بھی نہیں پرن دیتا تے تیر مار دے نے ابا شہید ہو جاندے نے اللہ اللہ آن بھی جاندے نے تے بھی شہید ہو جاندے نے محمد بھی جاندے نے شہید ہو جاندے نے جعفر دا پتر جاندا شہید ہو جاندا مسلم بن عقیل دا پائی جاندا شہید ہو جاندا ہن علی اکبر باہر نکلے اے بھی ملدے نے تے آندے نے میرے بابا حسین میں شہید ہو جاواں تے میری بہن جڑی سغرا مدینے چ بیمار ہے جنوں مل کے آیا پیغام پہنچایا جے مل کے تے باہر نکل دے نے انہاں نے تیر ماریا تے حضرت علی اکبر بھی شہید ہو جاندے نے اللہ اللہ تے چھوٹا جیا گود وچ بیٹا علی اصغر اللہ اللہ گود وچ بے ایماناں نے دور تیر ماریا تے حلق دے جا لگدا ہے گود وچ علی اصغر شہید ہو جاندے نے حضرت حسین دے سامنے کتے پتراں دے لاشے کتے بھتیجیاں دے لاشے کتے کزناں دے لاشے پین تے حضرت حسین اپنے چھوٹے جے بیٹے علی اصغر دی قبر کٹ دے تے دفناندے نے تے نالے روندے نے آندے کی میں قبر نکی جئی کٹ حسین اصغر نو آپ دفنا دیتا قبر نکی جئی کٹ حسین اصغر نو آپ دفنا دیتا لے مالکا میں کچھ رکھے ہی نہیں ہوں پلا چاڑ حسین وخا دیتا آخی اللہ میں صبر کرنا صبر جی میں میرے چاچے عثمان نے کیتا سی پانی تے میرے چاچے عثمان دا بھی 40 دن بند ہو گیا حضرت حسین فرماندے میں اللہ اللہ کسی نے سوال کیتا حضرت عثمان نو کہن لگے پیارے عثمان تسی روزے بھی رکھ دے سو پانی بھی نہیں سی پیندے تے روٹی بھی تسی نہیں سی کھاندے تے گزارا کنج کر دے سو حضرت عثمان نے جدوں بھوک لگدی سی میں رب دا قرآن پڑھنا سا پیاس لگدی سی میں روزہ رکھنا سا اللہ میریاں بھوکاں پیاساں دور کر دیندا سی آقا فرماندے نے قیامت دے نزدیک دجال جدو نکلے گا نا تے مومنا دی روزی بند کر دے گا کاروبار بند ہو جائیں گے سب کچھ بند ہو جائے گا تے صحابی اٹھ کے آتا اللہ دے نبی جی پھر ادو مومن گزارا کنج کرن گے آقا فرمانے جڑا میرا عاشق تے میرا امتی ہوئے گا نا سبحان اللہ و بحمدہ ہی پڑھے گا اللہ دی بھوک بھی دور کر دے گا پیاس بھی دور فرما دے گا دعا کرو اللہ نبی دی آل چ تینوں مینوں بھی شامل فرما لے اللہ جدو صبر کرنے کی توفیق عطا فرمائے سبحان اللہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو لاشے سارے پہنے تے حضرت حسین کہتے رضی اللہ تعالیٰ عنہ باہر نکلے نے تے ابن زیاد نو آدھے ابن زیاد نمرہ مسل والے وکھی آجے آندے نے ابن زیاد گل سن لیں میریاں 3 شرطاں نے تینوں وچوں ایک ہی من لو آندے نے کیڑیاں نے حضرت حسین آندے نے کہ میریاں 3 شرطاں اے نے
یا تے مینوں واپس مدینے جان دیو، اگے نہیں جان دینا نا، یا پھر مدینے واپس جان دیو۔ دوسری شرط اے وے، دوسری میری تواڈے سامنے نصیحت اے وے، دوسری میری گل تواڈے اگے اے وے، یا تے مینوں یزید نال آمنے سامنے گفتگو کرن دیو، براہ راست گل کراں گا، معاملہ میں اپی طے کر لواں گا۔ تیسری میری نصیحت اے وے، جے تسی دوویں نہیں نہ مندے، آخری نصیحت وصیت میری گل اے وے، تسی مینوں کسے ملک دا بارڈر پار کروا دیو تے میں اوتھے رب دے رستے اندر جہاد کراں گا، تے میں جہاد کر کے تے میں اللہ دی راہ دے اندر دین دا غلبہ کردا شہید ہو جاواں گا۔ ابن زیاد کہن لگا تینے تیریاں گلاں نہیں اساں مننیاں، واپس بھی نہیں جان دینا، یزید دے سامنے بھی تینوں نہیں جان دینا، کسے ملک دا تینوں بارڈر بھی اسی پار نہیں کرن دینا، اج تیرا فیصلہ آخری تے اتھے ہی ہوئے گا۔ اللہ اللہ، میرے حسین اندر جانتے ہیں، زینب نو ملے، سکینہ نو ملے، اپنی تیاں نو ملے تے اپنی پتریاں نو ملے، اپنی کزناں نو ملتے ہیں 10 دے قریب عورتاں نے، 10 یا 12 دے قریب، انہاں سارے نال پیار کرتے ہیں تے نالے نصیحت کرتے ہیں۔ نی زینب سکینہ میری گل سن لیا جے، میرے شہید ہون تو بعد تساں وین نہیں پانے، تساں اپنا چہرے بال نہیں نوچنے، تسی نوحہ نہیں کرنا، تسی پٹنا ہی نہیں، اپنے وال تے اپنے منہ تے چنڈا نہیں مارنیا، اپنا سینہ نہیں جے کٹنا، بلکہ صبر انج کریا جائے جنہیں میری ماں فاطمہ نے اپنے ابے دی وفات تے صبر کیتا ہے، انج دا تسی صبر کر کے وخام ہے۔ حضرت حسین وصیت کر دینے تے باہر نکل دینے، ادھروں فوجیاں دا تیر آندا ہے، میرے حسین دے موڈے تے لگدا ہے، دوسرا تیر آیا تے سینے تے لگا، تیسرا تیر آیا تے میرے حسین دے جناب لت تے لگدا، پیراں اتے لگدا ہے، میرے حسین دے تیراں دے وار کر دینے پہ تاریخ اندر موجود ہے، میرے حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں اتے 32 تیراں دے وار تے 34 نیزیاں دے زخم، میرے حسین رضی اللہ تعالیٰ عنہ دے جسم پاک دے اتے ہوندے میں، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان اتے ڈگ پیندے میں، بھائی ایمان ویندے نے تماشا کھلو کے، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو جامع شہادت نوش فرما جاندے میں، دنیا تو رخصت ہو جاندے میں، ادھروں خیمہ وچوں پتہ چلیا میرے حسین شہید ہو گیا میں، باہر آندے میں تے فوجا جیڑی آنے انہاں نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا سر پاک ابن زیاد جلاد میں تلوار مار کے جدا کر دیتا ہے، تے ایسرا ہوٹھا تے چھڑی مار گئے، تے ادھر حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ قریب ہی کھڑے میں، جدو بےمان چھڑی ہوتا تے میرے حسین دے مار گئے، تے حضرت انس فرماتے نے ابن زیاد جلاد تینوں شرم نہیں ہوندی، اے تے میرا حسین ہے جدی زبان میرے پیغمبر اپنی زبان اندر دے کے چوسیا کر دے سن، ہونٹ چوسیا کر دے سن، اور تو نہ ہوٹاں تے مارنا جڑے ہوٹاں تے جڑے لباں تے اور نبوت دے لب لگے نے، اور اینی بھی گستاخی نہ کر، اینی بھی بے ادبی حسین دی نہ کر، ایک تھال وچ سر رکھیا جاندا ہے تے ادھر کوے دے بازاراں وچوں جدوں گزردے میں تے ادھر زین العابدین چھوٹا جیا بچہ حضرت حسین دی آل وچوں جدوں بازار وچوں گزردے میں کوے دے بازار وچوں اے چھتا اتے چڑھے لے تے پٹ دے میں چھریاں مار دے میں اوتھے وال پٹ دے میں تے زین العابدین اپنی اماں نو فرماندے نے اماں اے گاؤں میں کیوں روندے نے پے، آکھیا اے اوہی نے جنہاں سانو دھوکھے نال بلایا سی، آپ ہی مروا کے تے آپ ہی روئی جا رہے ہیں۔ اوتھے کھلو کے بی بی زینب سکینہ نے آکھیا او کوفیو سن لو قیامت دیاں دیواراں تک تانوں چھریاں پیندیاں رہن گیاں، پٹ دے رہو گے قیامت تک
تواڈے تے لعنت ہے تے جنہ سینیاں وچ میرے عثمان دا ویر ہوے جنہ سینیاں وچ حضرت ابوبکر صدیق دی دشمنی ہوے جنہ سینیاں وچ عمر دا بغض ہوے جنہ سینیاں وچ عثمان دا ویر ہوے او سارے جننے بھی سینے نے قیامت تک انشاءاللہ اے چھریاں انہاں نوں پیندیاں رہن گیاں اس راہ پٹ رہی رہن گے جنہاں نے میرے حسین نو شہید کروایا فرمایا قیامت تک تواڈے تے لعنت ہے اے سینے اسے ہی لائق نے انہاں نو چھریاں وجدیاں رہن گیاں چپیڑا پیندیاں ہی رہن گیاں اللہ اللہ تے حضرت حسین انہاں دی آج ٹر پئی تے سر جڑا تھال دے اندر ہے تے ابن زیاد دے سامنے ابن زیاد لے کے جا رہی ہے یزید وقت دا حکمران دمشق اندر ٹر جاندے نے تے یزید کہندا اے بے ایمانو میں تے تانوں آڈر قتل کرن دا نہیں سی دتا اور تسی کیوں حضرت حسین نو شہید کیتا مسلم بن عقیل نو شہید کیتا اوتھے کھلو کے بے ایمان پٹ دے نے تے اپنے آپ نو جناب پٹ کے تے آندے نے اسی نبی دی آل نال دھوکھا کر بیٹھے ہاں سانو کرنا تے نہیں سی چاہیدا پٹ دے نے تے وین پاندے نے ایتھے محرماں دے وچ فتوا دیتا جانا شادی نہیں کرنی چاہیے تے انہاں دی اپنی کتاباں 'چ لکھیا اتوں بھی کالے تے وچوں بھی کالے کوڑے تے اونڈے انہاں دی اپنی کتاباں اندر موجود ہے کہ کربلا دے میدان دے اندر شکینہ دی تے قاسم دی شادی ہوئی سی تے مہندی کھولی گئی اللہ اللہ صدقے جاواں اپنیاں زباناں چوں سچیاں گلاں آپ ہی نکل آئیاں ایک پاسے آندے نے محرمہ شادی کرنی جائز نہیں ایک پاسے آندے نے شادی ہوئی سی تے مسلک اہل حدیث لوگوں کائنات دے اندر کسے بندے نو برا بھلا تے گالاں نہیں کڈنیاں چاہیدیاں حضرت عثمان نو مندا نہیں بولنا چاہیدا حضرت ابوبکر صدیق نو مندا نہیں بولنا چاہیدا حضرت عثمان نو مندا نہیں بولنا چاہیدا سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ مندا نہیں بولنا چاہیے ایک پاسے قرآن دی اندر موجود ہے حضرت نوح نبی دا بیٹا نافرمان سی لیکن نوح نبی نے کوئی گال نہیں کٹدا حضرت ابراہیم علیہ السلام دا والد محترم انہیں کلمہ نہیں سی پڑھیا بلکہ انہیں حضرت ابراہیم علیہ السلام نو اپنے ہتھاں دے نال اگ دے اندر سٹوایا کوئی حضرت ابراہیم نو برا بھلا نہیں جے کہندا اور حضرت لوط علیہ السلام دی بیوی نافرمان سی دنیا تو مر گئی انہیں کفار دا ساتھ دیتا سی منافقاں نال چال چلی تے کوئی بھی حضرت لوط علیہ السلام نو گال تے مندا نہیں بولدا لوگوں اسی طرح اگر صحابی دا پتر نبی دا پتر باپ بیوی اگر نافرمان ہوئے گال کڈنا توہین ہے ایویں کسے صحابی دا پتر اگر نافرمان بن جائے زانی تے شرابی ہو جائے او دے اندر کسے صحابی دا قصور نہیں گال کڈو گے تے گال حضرت امیر معاویہ کسے بھی دیگر صحابہ نو تسی مندا کسے دے بیٹے نو بولو گے گال ہونا تک جائے گی تو میرے محبوب نے فرمایا من سبا صحابی فقد سبانی جن نے کسے میرے صحابی نو گال کڈی ہویا کہ میں محمد نو کڈی ہے کیوں تربیت میرے مصطفیٰ نے کیتی ہے کوئی دنیا دار کسے بندے نے تو نہیں کیتی اے شاگرد میرے مصطفیٰ دے نے اللہ اللہ تے ادھر پٹن لگ پے تے قرآن نے نقشہ کیتی آخری گل تے جدو حضرت یعقوب علیہ السلام دے پتراں نے آپ ہی ہاتھ دے نال کھوج سٹیا تے آپ ہی پٹ دے نے تے اپنے گرے بان پاڑ دے نے اپنے بینوں دے نے ابا جی ہائے اسی مر گئے یوسف نو بگیار کھا گیا یوسف نو بگیار کھا گیا اللہ فرماندے نے وجاءوا اباہم عشاء یبکون تے رات دا ویلا تے روندے اوندے نے کرلاندے اوندے نے ہائے ہائے کردے نے پٹ دے نے تے مولا فرماندے نے حضرت کو نبی اپنے پتراں کی آندے نے پترو تسی کہو بگیاڑاں کھادا یوسف بدر منیرا کرتا کیوں کر رہے سلامت اے کیوں نہ ہویا نیرا او بگیاڑ تو ساڈے نالو نکلیا جب نیارا کرتے دا بے ادب نہیں ہویا یوسف کھا گیا سارا
لوگوں اسی طرح حضرت حسین نو آپ بلا کے آپ شہید کر کے لڑائیاں پہ گئی، جھگڑے پہ گئے، تو اس واسطے میرے حسین دا کسی نال کوئی اختلاف نہیں سی، کوئی جھگڑا نہیں سی، اس واسطے کسی بھی صحابی دے بیٹے نو یا کسی صحابی نو مندا بولنا میرے پیغمبر نے منع فرمایا ہے۔ بڑی گل انہاں دے اختلافات دی، اگر اسی اج دے دور چ اختلافات پا کے تے ساڈے اختلاف کرن نال کوئی انہاں نوں فرق نہیں پڑا، نہ مسئلے حل ہونے نے تے نہ اسی انہاں جنت چوں کڈ سکنے، معاملہ صرف اللہ دا ہے۔ اللہ ہی جانے قیامت دے دن کدے نال کیڑا سلوک کرنا ہے، اے اللہ ہی بہتر جاندا ہے۔ اللہ مینوں تانوں صحابہ دے نال اہل بیت نال اللہ پیار کرن دی توفیق